المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته الطيبين الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله عن عبيدة بن المليكي رضي الله تعالى عن النبي صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم: يا أهل الكتاب لا تتوسدوا القرآن واتلوه حق تلاوته آناء الليل وآناء النهار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سب حضرات محبت دنال درود شریف پڑھ لو. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليك وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. قابل سند قابل احترام ذی قدر بزرگان محترم و برادران عزیز، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ رب العزت نے جس وقت انسانیت دا اس سلسلہ شروع فرمایا، اس حضرت انسان دی رشد و ہدایت واسطے اللہ نے انبیاء کرام دا ایک سلسلہ شروع فرمایا. انبیاء دنیا تے لوگاں واسطے ہادی بن کے آندے رہے. اور اللہ رب العزت ہر نبی نو انہاں دی امت دے مطالبے دے مطابق
حالات دے مطابق اللہ مختلف معجزات عطا کر دے رہے، حتیٰ کہ انبیاء دا اے سلسلہ آخری پیغمبر جناب سیدنا محمد الرسول اللہ، بلند آواز نال کہو صلی اللہ۔ میں تھوڑا زیادہ وقت نہیں لینا، کوشش کرانگا مختصر وقت، لیکن ایک گزارش ہے کہ تھوڑا جب بیدار ہو کے تو سانو میرے نال چلنا پیسی کرنا۔ اللہ رب العزت نے ہر نبی نو وقت دے حالات دے مطابق معجزات عطا فرمائے۔ حضرت موسیٰ علیہ السلام بنی اسرائیل دے پیغمبر اور نبی بن کے آئے، او دور ہا جادوگری دا دور، منتر دا دور۔ اللہ نے اس دور دی مناسبت دے نال حضرت موسیٰ نو معجزات عطا فرمائے۔ جادو دی اے حقیقت ہوندی ہے، جادو دی کہ چیز دی حقیقت نہیں بدل دی، لوگاں دیاں نظرہ دے اتے دھوکہ پایا جاندہ ہے۔ اللہ رب العزت نے اپنے پیغمبر نو ایک معجزہ عطا کیتا، اپنا عصا اور لاٹھی سٹ دینے اللہ اس نے ایک بڑے اجدہا دے اندر بدل گئے۔ اپنے ہاتھ نو بغل وچ باندھن، بغل تو بیر کر دین، ہاتھ چودویں دے چاند دی طرح روشن ہو جایا کرتے۔ حضرت عیسیٰ علیہ السلام جس دور دے اندر جس معاشرے دے پیغمبر اور نبی بن کے آئے، او دور ہا حکمت دا اور طب دا دور، بڑے بڑے ماہر حاذق حکیم ہیں اس دور دے اندر۔ اللہ رب العزت نے عیسیٰ پیغمبر نو اس دور دی مناسبت دے نال معجزہ عطا فرمایا کہ کسے مادر ذات اندھے شخص دی اکھاں دے اتے ہاتھ پھیر دن، اللہ اس دی بینائی نو واپس لوٹا دے۔ اور کسے شخص دی بیماری، اس دی کیئر اور اس دی ہاسپٹیلٹی اس حد تک ہوندی ہے کہ اس بندے دی جان نو بچایا جا سکے۔ جدو بندہ مر جاندہ ہے، ڈیتھ ہو جاندی ہے، اس وقت حکیم اور طبیب بھی ہاتھ تے ہاتھ دھر کے بہ جاندے ہیں کہ اسی ہن بے بس، موت دے سامنے ساڈا کوئی زور نہیں چل سکتا۔ لیکن اللہ نے عیسیٰ پیغمبر نو ایسا معجزہ عطا فرمایا کہ جتھے سارے ڈاکٹر طبیب جواب دے جان ہا بندہ موت دا شکار ہو جاوے ہا، حضرت عیسیٰ اس نو اللہ دے حکم نال آکھ دین کم بِإِذْنِ اللَّهِ، کہ اللہ دے حکم نال کھڑا ہو جا، او مردہ شخص بھی انہ دے اللہ دے امر دے نال کھڑا ہو جایا کرتا ہے۔ میں کہنا اے چاہ رہا، اللہ ہر نبی نو معجزے دیتے اس امت دے حالات دے مطابق۔ جدو عیسیٰ پیغمبر دے بعد آخری پیغمبر آئے جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، او دور ہا فصاحت و بلاغت دا، ادب دا دور، بڑے بڑے شاعر، بڑے بڑے ادیب اور مصنف اپنی زبانی فصاحت و بلاغت دے زور نال بادشاہاں دے دربار وچ اپنے کلام پیش کر دے ہیں، اپنی تصنیف و تحریر پیش کر دے ہیں، اور اس وقت بادشاہ انہ دے کلامہ نو دیکھ کے، انہ دے فصاحت و بلاغت دے نال بھرے ہوئے انہ تحریرہ نو دیکھ کے بادشاہ انہ نو بڑے انعامات دے نال نوازیا کر دے ہیں۔ اللہ نے اس فصاحت و بلاغت دے دور دے اندر میرے پاک پیغمبر دے سر تے نبوت دا تاج سجایا، اور اللہ نے اس وقت معجزہ عطا کیتا تو اللہ نے قرآن والا معجزہ نصیب فرمایا۔ قرآن میرے بھائیوں، جس طرح میرا پیغمبر عالی شان ہے، میرا پیغمبر ذی شان ہے،
اسے طرح میرے پیغمبر تے نازل ہون والا ایک قرآن بھی عالی شان ہے۔ توڑا ایمان ہے اس تے؟ جس طرح پیغمبر دا مقام آلہ، اسی طرح اس پیغمبر تے نازل ہون والے قرآن دا مقام بھی آلہ۔ اور اللہ نے اس وقت ایک کتاب نازل کر کے اس دور دے بڑے بڑے فصیح و بلیغ اور بڑے بڑے ادیب اور مصنفین اور بڑے شعراء، اللہ نے اس دور دے لوگاں نو چیلنج کیتا کہ اگر کوئی دنیا دا بڑا فصیح و بلیغ شخص ہے تو میرے اس قرآن جیا ایک قرآن لے آ کے دکھاؤ۔ اللہ نے قرآن کریم دے اندر ایک جگہ تے نہیں، مختلف مقامات تے اللہ نے چیلنج فرمایا۔ قُلْ إِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا، فرمایا قل، او میرے پاک پیغمبر جناب سیدنا محمد الرسول اللہ، جتھے بھی حضور دا نہ آوے محبت نال پڑھیا کرو صلی اللہ۔ ادھے نال حضور دی شان وچ اضافہ نہیں ہونا، ساڑی عزت اور ساڑے مقام وچ اضافہ ہونا ہے۔ قُلْ إِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ، اللہ نے فرمایا میرا پاک پیغمبر محمد الرسول اللہ اپنے اس دور دے بڑے بڑے ادیب دے بڑے بڑے مصنفین، انہوں میں اللہ دی طرفوں ایک چیلنج کرو، لَإِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ، کہ ساری دنیا دے انسان مل کے آ جان، ساری دنیا دے جن مل کے آ جان، ساری دنیا دے فصیح و بلیغ انسان مل کے آ جان، ساری دنیا دے بڑے بڑے شاعر مل کے آ جان، ساری دنیا دے بڑے بڑے ادیب مل کے آ جان۔ کس واسطے آ جان، کس واسطے سارے جمع ہو جان؟ فرمایا عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ، فرمایا اس مقصد واسطے جمع ہو جان کہ میرے اس قرآن جئی کوئی کتاب بنا کے دکھان، میرے اس کتاب جئی کوئی دوجی کتاب لیا کے دکھان۔ اللہ نے فرمایا لا یأتون بمثلہ، میں اللہ کہہ رہا ساری دنیا دے ادیب و فصیح و بلیغ مل کے آ جان، میرے اس قرآن جئی کوئی دوجی کتاب لیا سکدے؟ اتھے اللہ چیلنج کیتا پوری کتاب لے آن دا۔ پھر اللہ نے اپنے پیغمبر کو لو دوجی جگہ تے اعلان کروایا، میرا پیغمبر تھوڑا اپنے چیلنج دے اندر تھوڑی جئی تخفیف لے آؤ، اے بڑی کتاب 30 سپارے نے، 114 سورتہ نے، 6666 آیتہ نے، فرمایا ایڈی بڑی کتاب کسے دی جرت نہیں ہے کہ پیدا کر سکے، تھوڑا جی اپنے چیلنج دے اندر تخفیف لے آؤ۔ فَأَتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ، فرمایا پوری کتاب نے لیا سکدے، اس کتاب دیاں صورتاں جئیاں 10 صورتاں لیا دکھاؤ، بڑیاں بڑیاں صورتاں نہیں بلکہ اس کتاب دیاں چھوٹیاں صورتاں جئیاں صورتاں لیا کے دکھاؤ، لیکن کوئی صورتاں دے برابر بھی صورتاں لیا نہیں سکدا۔ اللہ نے تیسری جگہ تے اعلان کروایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا
علی عبدنا. فرمایا اگر تسا میری اس کتاب دے متعلق شک وچ پہ گئے ہو فَأْتُوا بِسُورَةٍ مِثْلِي وات اس کتاب دی ایک صورت لیا کے دکھاؤ. کوئی دنیا دا انسان نہیں جیڑا اس کتاب دی ایک صورت جئی کتاب لیا کے دکھائے, اس کتاب دی ایک آیت لیا کے دکھائے, اس کتاب دے ایک لفظ لیا کے دکھائے, اس کتاب دے ایک جملہ لیا کے دکھائے. فرمایا ساری دنیا مل کے آ جائے, اس کتاب دا مقابلہ دنیا دے فصیح و بلیغ نہیں کر سکتے. کیوں نہیں کر سکتے؟ کیونکہ اللہ نے فرمایا دنیا دی مخلوق دنیا دی ایجاد جئی کوئی دوجا بندہ ایجاد کر سکتا ہے. اگر ایک بندہ ایک پمفلٹ لکھے, ایک رسالہ لکھے, ایک کتاب لکھے, دوجا بندہ او دے نالو زیادہ صلاحیتاں والا او دے نالو اعلیٰ کتاب لکھ سکتا ہے, او دے نالو اعلیٰ تحریر لکھ سکتا ہے, او دے نالو اعلیٰ کلام لکھ سکتا ہے. لیکن فرمایا اس کتاب جئی کوئی دوجا بندہ کتاب اس واسطے نہیں لیا سکتا کیونکہ ایک کتاب بندیاں دی کلام نہیں بلکہ کتاب ہے تا بندیاں دے مالک دا کلام ہے. ایک قرآن کس دا کلام ہے؟ اللہ دا کلام ہے. تے اللہ دی تخلیق اور اللہ دی صفت جی دنیا دا کوئی اور انسان لیا سکدا. اس واسطے میرے بھائیو جدو اس کتاب جی دنیا دے اندر دوسری کتاب نہیں, اس کتاب دیاں آیتاں جی دنیا دی کسے کتاب دیاں آیتاں نہیں, بات اللہ دا میرے اتے تے میرے اس سارے انساناں دے اتے میرے پاک پیغمبر دی امت دے اتے اللہ دے بہت بڑا احسان ہویا. اللہ نے مفت دے اندر سانو ایک کتاب والا تحفہ عطا کر دیتا. اللہ دا پہلا احسان اللہ نے مینوں تے توانو انسان بنا وات دوجا انسان بنایا تے مسلمان بنایا. وات تیجا انسان اللہ نے مسلمان بنایا, پہلے نبیاں دا امتی نہیں بنایا بلکہ اللہ نے مینوں تے توانو آخری پیغمبر دا امتی بنایا. وات آخری پیغمبر دا امتی بنا کے اللہ نے سانو قبر پرست نہیں بنایا, اللہ نے سانو گھوڑا پرست نہیں بنایا, اللہ نے سانو گائے پرست نہیں بنایا, اللہ نے سانو بت پرست نہیں بنایا بلکہ اللہ نے مسلمان بنایا, آخری پیغمبر دا امتی بنایا اور اللہ نے سانو اپنے وحدہ لا شریک دا عابد بنایا. یہ بھی اللہ دا احسان ہے کہ نہیں کہ اللہ نے سانو در تے جھکن والا نہیں بلکہ ایک در تے جھکن والا بنایا. جدو اللہ دا ساڑے تے احسان ہے کہ اللہ نے اتنی عظیم کتاب سانو مفت دے اندر عطا کی تھی. ایسے گھر دی دہلیز وچ اللہ نے مینوں تے توانو پیدا فرمایا کہ جس گھر دے اندر قرآن پڑھیا جاندہ ہے, پڑھایا جاندہ ہے. اللہ نے پھر جدو ساڑے تے احسان ہے تا پھر ساڑا بھی حق بندہ ہے کہ نہیں کہ اس قرآن دی قدر کریے. حق بندہ ہے نا. آج دی اس کانفرنس دا عنوان ہے پیغام مصطفیٰ کانفرنس. پیغام مصطفیٰ کی ہے میں کوشش کراں گا اس قرآن مجید دے متعلق میرے پاک پیغمبر محمد مصطفیٰ دا جو پیغام ہے مختصر لفظاں دے اندر توڑے تک وہی پیغام پہنچا دے وہاں تاکہ ہو سکتا ہے وہ پیغام کسی دے دل وچ اتر جائے اور اللہ سانو جنت دی راہ تے چلا دے. عن عبیدہ بن الملیکی رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا اہل الکتاب. میرے پاک پیغمبر ایک دن اپنے شاگرداں دے درمیان موجود ہیں. سامنے میرے پاک پیغمبر دے قرآن پڑھن والے صحابہ موجود ہیں. میرے پاک پیغمبر انہاں نو قرآن سکھن سکھاون دے بعد ایک دن اللہ دے پاک پیغمبر انہاں نو خطاب کر دیں, فرماتے ہیں یا اہل الکتاب, او میرے کتاب پڑھن والے شاگردو, او میرے قرآن نو سکھن والو, او میرے قرآن نو ناظرہ پڑھن والو,
او میرے قرآن نو ترجمے نال پڑھن والو، او میرے قرآن نو یاد کرن والو، لا تتوسد القرآن، فرمایا اس کتاب نو پڑھن دے بعد، اس کتاب نو ناظرہ پڑھن دے بعد، اس کتاب دا ترجمہ کرن دے بعد، اس کتاب دی تشریح سمجھن دے بعد، فرمایا انج نہیں سمجھ لینا کہ جدو اساں قرآن نو ناظرہ پڑھ لیا، اساں قرآن نو حفظ یاد کر لیا، ہن اے کتاب ساڈا بیڑا پار کر دے گی۔ فرمایا نہیں نہیں، بلکہ تواڈے ذمے اس کتاب دے کچھ حق نے، اس کتاب دے حق ادا کرنے پینے نے۔ صحابہ کہندے نے یا رسول اللہ اس کتاب دے میرے تے تواڈے ذمے کی حق نے، تواڈی امت دے ذمے اس کتاب دے کی حق نے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا تواڈے ذمے اس کتاب دا پہلا حق ہے وَاتْلُوهُ حَقَّ تِلَاوَتِهِ، فرمایا اس کتاب دا تواڈے ذمے پہلا حق ہے کہ تو صبح تے شام اس کتاب دی تلاوتاں کریا کرو۔ قرآن دی تلاوت کرنا ایک قرآن دا سب تو پہلا اور بنیادی حق ہے۔ فرمایا وَاتْلُوهُ حَقَّ تِلَاوَتِهِ آنَاءَ اللَّيْلِ وَآنَاءَ النَّهَارِ، فرمایا صبح تے رات دیاں گھڑیاں دے اندر اس کتاب دی تلاوت واسطے کچھ نہ کچھ ٹائم کڈیا کرو۔ اس کتاب دی تلاوت دے نتیجے دے اندر تواڈے واسطے نیرے فائدے ہی فائدے نے، تواڈے دل و دماغ واسطے فائدہ، تواڈے قلب واسطے فائدہ۔ میرے پاک پیغمبر نے فرمایا ان هذا القلوب تصدع كما يصدع الحديد اذا اصابه الماء، فرمایا جی میں لوہا پانی دے اندر پیا رہے اس لوہے نو زنگ لگ جاندا ہے۔ فرمایا اے انسان جدو اس دنیا دے معاشرے دے اندر چلدا ہے، گندے ماحول دے اندر جاندا ہے، نافرمانی تے عصیان دے ماحول دے اندر جاندا ہے، اس بندے دا دل بھی زنگ آلود ہو جاندا ہے، اس بندے دے دل دے اتے گناہ کرن دی وجہ نال سیاہ نقطے لگ جاندے ہیں، حتیٰ کہ انسان دا دل غافل ہو جاندا ہے، انسان دا نیکی کرن تے دل نہیں کردا، نماز پڑھن تے دل نہیں کردا، روزہ رکھن تے دل نہیں کردا، کوئی نیک کام کرن تے دل نہیں کردا۔ فرمایا صحابہ کرام نو فرمایا اے دل بندے دا گناہ کر کر کے زنگ آلود ہو جاندا ہے۔ صحابہ کرام کہندے نے ما جلاؤہا یا رسول اللہ، اگر دل نو زنگ لگ جائے یا رسول اللہ، بات دل دے زنگ نو اتارن دا طریقہ کی ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا دو کام تو ساں کر لو، تواڈے دلاں دا زنگ اللہ دور کر دے گا۔ پہلا کام کی کرنا ہے؟ فرمایا کثرت ذکر الموت و تلاوت القرآن، فرمایا پہلا کام اے کرو اپنی موت نو کثرت نال یاد کریا کرو، اپنی موت نو ہر وقت یاد رکھیا کرو۔ دن دی کسے گھڑی دے اندر صبح دے وقت یا راتی بستر دے ہوتے اپنے دل و دماغ نال اے بندہ کدی کدائیں سوچے او یارو میری زندگی دا ایک دن آنا ہے، میری زندگی نے ختم ہو جانا ہے، اللہ نے جڑیاں مینوں طاقتاں دتیاں، اللہ نے جڑا مینوں مال متا دیتا ہے، اللہ نے جو کچھ مینوں دولت دیتی ہے اے سب کچھ فنا ہو جانا ہے۔ کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان کل شیء ہالک الا وجہہ۔ بندہ کدی کدی اپنے بستر دے اتے سے سوچے کہ ایک دن آئے گا جی میں کدی فلانے دا اعلان ہو رہا ہوندا ہے فلاں بن فلاں دنیا تو چلا گیا، میرا بھی اعلان ہو رہا ہوئے گا، فلاں بن فلاں دنیا تو چلا گیا، میرا اعلان ہو رہا ہوئے گا، پھر میرے جنازیاں دا اعلان، پھر میں نو غسل دیتا جا رہے ہے، پھر میں نو کفن پہنایا جا رہے ہے، پھر میرے اپنے سکے چاچے مامے، میرا باپ میرا بیٹا میں نو چار پائی دے اتے لٹا کے، میں نو غسل دیوا کے، میں نو کفن پہنا کے میری اس کوٹھی تے بنگلے وچوں اج میں نو انج دا پے کٹ دین، میں بھل کے اپنے گھر وچ دوبارہ داخل نہیں ہونا، اج میرے مکان
وچوں مینوں کڈیا جا رہا اج میری اس کوٹھی دے وچوں جس کوٹھی تے بنگلے نوں میں بڑیاں ریچاں نال تعمیر کیتا میں بڑیاں شوقاں نال تعمیر کیتا ہے اج میرے مکان وچوں مینوں ہمیشہ ہمیشہ واسطے کڈیا جا رہا ہے پھر مینوں موڑیاں دے اوتے لے کے جا رہے ہیں کون لے کے جا رہے ہے میرا او پتر لے کے جا رہے ہے جس پتر نو میں دیاری ویکھا نہیں مینوں سکون نہیں آندا میرا پتر میری زیارت نہ کرے اس نو سکون نہیں آندا اج میرا پتر مینوں اپنے ہتھاں دے نال اپنے موڈے تے لے کے جا رہے ہے پھر مینوں قبرستان دے اندر لے جایا گیا پھر مینوں جنازہ گاہ دے اندر لے جایا گیا پھر اوتھے میرا جنازہ بھی پڑھیا جا رہا ہے میرے اپنے رشتہ دار میرے پیچھے کھڑے نے میرا باپ بھی کھڑا ہے میرا بیٹا بھی کھڑا ہے میرے دوست یار بھی کھڑے ہیں میرے اپنے پرائے بھی کھڑے ہیں پھر سارے میرے واسطے دعائیں مغفرت کردے نے بندہ تصور کرے اپنی منجی تے لیٹیاں لیٹیاں رات دی گھڑی دے اندر انج محسوس کرے جویں میں میت حالت دے اندر ہاں میرے جسم دے اندر جان کوئی نہیں روح کوئی نہیں میں کفن دے اندر لپیٹیا ہویا میری چار پائی جنازے دی چار پائی ہے ہن میرا جنازہ پڑھیا جا رہا ہے پھر میرا جنازہ پڑھ کے مینوں قبرستان وچ پہنچایا جا رہا ہے پھر میرے واسطے قبر دا گڑا تیار ہے ایسا گڑا جس گڑے دے اندر لائٹنگ نہیں روشنی نہیں جس گڑے دے اندر نرم و نازک بستر نہیں میرے گھر دے اندر میرے لیٹن واسطے بڑے بڑے عالی شان گدے تے بیڈ موجود نے لیکن میری قبر دے اندر تلے کوئی بستر موجود ہونا ہے تلے بستر قبر دی تلے کوئی بستر کوئی بیڈ کوئی سرانا ایک کدی کدی بندہ فرصت کاٹ کے سوچے جس ویلے اسی کسے اپنے بھائی نو دفنا رہے ہونے آنا اتھے قبر تے کھلو کے سوچیا کرو کہ ایک وقت آئے گا میں نو بھی اسے طرح دفنایا جا رہا ہوئے گا میں نو دفنا کے میرے اتے پڑیاں پائیاں جا رہی ہیں میرے اتے پڑیاں پا کے میرے اپنے سکے رشتہ دار میرے اتے مٹیاں پا کے میں نو اس قبر دی اندھیری کوٹھڑی دے حوالے کر کے جا رہے نے جس اندھیری کوٹھڑی دے اندر کوئی میری سفارش نہیں چلنی کوئی میرا ترلا نہیں چلنا کوئی میری منت سماجت نہیں چلنی کوئی میرے فون نہیں چلنے کوئی میریاں سفارشاں نہیں چلنیاں اتے چلنا ہے تا کس نے چلنا ہے اتے چلنا ہے تا اللہ دے قرآن نے چلنا ہے اتے چلنا ہے تا نبی دے فرمان نے چلنا ہے اتے چلنی ہے تا تیری نماز چلنی ہے میرے پاک پیغمبر نے فرمایا وَيَتَّبِعُ الْمَيِّتَ سَلَاسَ فرمایا جدو بندے نو قبرستان دے اندر لے جایا جاندہ ہے تین چیزاں چل کے بندے دے نال قبرستان تک جاندیاں اہلُہُ وَمَالُہُ وَعَمَلُہُ فرمایا تیری قبر تک تیرا اہل یعنی تیرے گھر والے بھی جاندے نے تیرا مال یعنی منجی سرانا بھی جاندہ ہے تیرے عمل جاندے نے فرمایا فَيَرْجِعُ اِسْنَان پھر تین وچوں بھی دو واپس آ جاندے ہیں ایک تیجا تیرے نال باقی رہندہ ہے وَعَمَلُہُ تیرا عمل نال رہندہ ہے کی نال رہندہ ہے قبرج عمل اس واسطے میرے بھائیوں عمل بندے دا اس قبر وچ کام آنا ہے دل دے زنگ نو دور کرن واسطے کدی کدی موت دا محاسبہ کریا کرو موت نو یاد کرنا مطلب یہ نہیں کہ تسبیح دے اتے موت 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 پڑھنا شروع کر دیتا بلکہ موت نو یاد کرنا دا مقصد کدی کدی قبرستان میں چلا گیا اتھے جا کے سوچیا کہ آج اے آئے پہ انتقال میں بھی آیا پہ ہونا ہے اسی طرح اپنے میت جڑے فوت شدہ لوگوں نے انہوں نے غسل دیتا میرے پاک پیغمبر نے فرمایا فَغْسِلِ الْمَوْتَ اپنے مردیاں نو خود غسل دیتا کرو فَإِنَّ مُعَالَجَةَ جَسَدٍ خَاوٍ مَوْعِزَةٌ بَلِيغَةٌ فرمایا کسے بے بس جسم نو ایسا جسم جڑا خود اپنی کروٹ نہیں بدل سکدا خود اتے پانی نہیں سٹ سکدا خود اپنے جسم نو مل نہیں سکدا فرمایا ایسے جسم نو ملن دے اندر ایدہ معالجہ کرن دے اندر بھی انسان نو بڑی نصیحت حاصل ہو جاندی اس واسطے میرے بھائیو دل دے زنگ نو اتارن واسطے سب تو بڑا وظیفہ انہیں کثرت و ذکر الموت موت نو کثرت نال یاد کرنا تے دوسرا وظیفہ میرے پاک پیغمبر نے فرمایا وَتِلَاوَةُ الْقُرْآن فرمایا تلاوت قرآن کثرت نال کریا کرو تساں قرآن کھول کے بیٹھو گے قرآن دی تلاوت کردے چلے جاؤ گے میں اللہ تواڈے دلاں نو صاف کردا چلا جاؤں اس واسطے میرے بھائیو
پہلا حق قرآن دا میرے اور تواڈے ذمہ ایے وَتْلُوهُ حق تلاوتی کہ اساں قرآن دی زیادہ تو زیادہ تلاوت کیتی کری۔ ایک دوجی حدیث من شغلہ القرآن عن ذکری و مسئلتی آتیتہ افضل ما اعطی السائلین۔ میرے پاک پیغمبر جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک سائیڈ تے ایک بندہ بیٹھے جیڑا بے کے اپنی زبان نال اللہ دا ذکر پیا کر دے، لا الہ الا اللہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، بیٹھ کے اللہ دا ذکر پیا کر دے، پھر اللہ دا ذکر کرن دے بعد پھر بیٹھ کے اللہ کو لو دعاواں پیا منگ دے، آہو زاریاں دے نال اللہ کو لو سوال پیا کر دے، گڑ گڑا کے رو کے اللہ کو لو منگ دا بھی پیا ہے۔ اے بندہ اللہ دا ذکر کر رہے ہے، اللہ کو لو دعاواں کر رہے ہے، دوجی سائیڈ تے ایک بندہ بیٹھے جیڑا قرآن پڑھدا بیٹھے، قرآن سکھدا بیٹھے، قرآن ناظرہ پڑھدا بیٹھے، قرآن نو حفظ کردہ بیٹھے، قرآن دا ترجمہ پڑھدا بیٹھے، قرآن سکھدا سکھاندا بیٹھے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او بندہ جڑا قرآن سکھ رہے ہے سکھا رہے ہے، او اس احساس کمتری دا شکار نہ ہو جائے کہ میں قرآن پڑھدا پڑھندا بیٹھا، میں اللہ دا ذکر بھی نہیں کر سکتا، میں اللہ کو دعاواں بھی نہیں مانگ سکتا، لہذا جیڑے اللہ کو منگ دینے او تے اللہ کو ڈھیر لے گئے، میں اللہ دا زیادہ ذکر نہیں کردا، میں قرآن دی زیادہ تلاوت نہیں کردا، اس واسطے میں نو کوئی زیادہ نہیں ملنا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا آتیتو افضل ما اوتی من السائلین۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا عطا اللہ حذیفی صاحب۔ من شغلہ القرآن عن ذکری و مسئلتی، فرمایا ایک سائیڈ تے او بندے جیڑا بندہ بیٹھ کے اللہ دا ذکر کر رہے ہے، اپنی زبان دے نال اللہ دا ذکر کر رہے ہے، نال بیٹھ کے اپنے اللہ کو آہو زاریاں کر کے دعاواں پیا منگ دے، تے نال دوجی سائیڈ تے او بندہ جیڑا بندہ اللہ دے قرآن دی تلاوت کر دے، اللہ دے قرآن نو سکھدا سکھان دے، اللہ دے قرآن نو یاد کر دے تے بچیاں نو حافظ بنا دے۔ فرمایا اے بندہ اس احساس کمتری دا شکار نہ ہو جائے، کیونکہ میں اللہ کو منگدا بھی نہیں، میں اللہ دا ذکر بھی نہیں کردا، اس واسطے وہ منگن والے میرے نالو زیادہ لے گئے۔ اللہ نے فرمایا نہیں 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 نہیں، آتیتہ افضل ما اوتی من السائلین۔ فرمایا اگر تینو اللہ کو منگن دا ٹائم اس واسطے نہیں کہ تو میرے قرآن دیا تلاوت کرنے، فرمایا اس قرآن دی تلاوت کرن دی وجہ نال میں تینو انہاں منگن والیاں دی بنسبت زیادہ عطا کر دے۔ اس واسطے میرے بھائیو پیغام مصطفیٰ ایے وَتْلُوهُ حَقَّ تِلَاوَتِ، قرآن کریم دی زیادہ تو زیادہ تلاوت کیتی جائے۔ صبح دی گھڑی دے اندر یا رات دی گھڑی دے اندر زیادہ قرآن نہیں پڑھیا جا سکتا۔ چند صورتہ میرے پاک پیغمبر نے انہاں دیاں خاص فضیلتہ ذکر فرمائیاں۔ میرے پاک پیغمبر نے فرمایا من قرأ سورۃ الیاسین ابتغاء وجہ اللہ، جس بندے نے اللہ دی رضا واسطے ایک مرتبہ سورہ یاسین دی تلاوت کر لئی، فرمایا غفر لہو ما تقدم من ذنبہ، فرمایا ایک دفعہ سورہ پڑھن دے نتیجے دے اندر میں اللہ دی زندگی دے سارے صغیرہ گناہاں نو معاف کر دے۔ سورہ یاسین پڑھن تے کتنا ایک ٹائم لگتا ہے؟ 5-7 منٹ۔ جیڑا بندہ روانگی نال پڑھ لیندہ ہے وہ تے 3-4 منٹ، تے جیڑا تھوڑا آہستہ آہستہ پڑھ دے وہ بھی زیادہ تو زیادہ 10 منٹ۔ لیکن میرے بھائیو اللہ دے پاک پیغمبر نے انہاں لوگاں واسطے بھی الگ ذکر فرمایا
فرمایا الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ، فرمایا جیڑا بندہ قرآن کریم نور روانگی دے نال پڑھ دے، مہارت دے نال پڑھ دے، سونی آواز دے نال پڑھ دے، فرمایا مع السفرۃ الکرام البررہ، کل قیامت والے دن حاملین عرش فرشتیاں دے نال ہوئے گا۔ تے جیڑا بندہ قرآن کریم نور روانگی نال نہیں پڑھ سکدا، پڑھ کے بھول گیا یا اچھی طرح پڑھیا کوئی نہیں، والذی یقرأ القرآن ویتتعتع فیہ فلہ اجران، فرمایا جیڑا قرآن پڑھے لیکن روانگی نال نہ پڑھے بلکہ اڑ اڑ کے قرآن پڑھ دے، فرمایا فلہو اجران، اللہ اس بندے نو دورا ثواب عطا کر دینا، ایک قرآن کریم دی تلاوت دا ثواب، دوجا قرآن دی وجہ نال مشقت اٹھاون دا ثواب۔ اس واسطے میرے بھائیو قرآن کریم نو دن دے اندر کچھ نہ کچھ ٹائم دیتا جائے۔ سورہ یاسین دی دوسری فضیلت میرے پاک پیغمبر نے فرمایا من قرأ سورۃ یاسین فی صدر النہار، فرمایا جیڑا بندہ اپنے دن دا آغاز سورہ یاسین دی تلاوت نال کر دے، صبح دیاں گھڑیاں دے اندر سورہ یاسین نو پڑھ دے، فرمایا قضیت حوائجہ، اپنے دن دے اندر جیڑا کم بھی کردہ چلا جاندے اللہ دے ساریاں کماں نو دے واسطے آسان کر دے چلے جاندے۔ جیڑا کام بھی کرنا شروع کر دے، چونکہ صبح دا آغاز سورہ یاسین نال کیتا، اللہ ہر کام نوے دے واسطے آسان کر دیں دے۔ اسی طرح آج ہر بندہ معیشت دی گزران دی تنگی دا شکار، قرآن دی دو چار چلو وظیفے دس دے، مولانا تشریف لے آ چکے ہیں، بعد دو چار وظیفے دس کے انشاءاللہ۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا من قرأ سورۃ الواقعہ، سورہ واقعہ تے جان دے ہو 27واں سپارہ، من قرأ سورۃ الواقعہ، فرمایا جو بندہ سورہ واقعہ نو ایک دفعہ تلاوت کر دے، فی کل لیلۃ، ہر رات دے اندر سورہ واقعہ دی تلاوت کر دے، میرے پاک پیغمبر دی سچی زبان نے فرمایا لم تصبہ فاقہ، اس بندے نو ساری زندگی فاقہ تے ساری زندگی غربت دا سامنا نہیں کرنا پہ سکدا، کیونکہ سورہ واقعہ اس بندے دی رزق دی کشادگی دا باعث، سورہ واقعہ اس بندے دی رزق دی کشادگی دا باعث۔ اسی طرح میرے بھائیو قرآن کریم دیاں آیتاں دے اندر آیتاں بڑیاں مختصر ہوندیاں، سورتاں بڑیاں مختصر ہوندیاں، لیکن اللہ انہاں دے فضائل نو بہت زیادہ ذکر کر دیں دیں۔ اللہ دے پاک پیغمبر جناب سیدنا محمد رسول اللہ ایک دن اپنے صحابہ دے درمیان موجود ہیں، اللہ دے پاک پیغمبر صحابہ کو پوچھ دیں هل یستطیع احدکم ان یقرأ الف آیہ فی کل یوم، فرمایا او میرے صحابہ دسو تواڈے اندر کوئی بندہ ایسا ہے جیڑا ایک دن دے اندر 1000 آیتاں دی تلاوت کرے؟ صحابہ کرام کہندے نے قالوا ومن یستطیع ان یقرأ الف آیہ، یا رسول اللہ کون ہے بندہ جیڑا ایک دن دے اندر 1000 آیتاں دی تلاوت کرے؟ میرے پاک پیغمبر نے فرمایا ما یستطیع احدکم ان یقرأ الہاکم التکاثر، فرمایا کیا تواڈے وچوں کوئی بندہ ایسا نہیں جیڑا اپنی زبان نال سورہ تکاثر دی تلاوت کر لوے، الہاکم التکاثر حتی زرتم المقابر، مختصر جی صورت میرے پاک پیغمبر نے فرمایا جو بندہ ایک دفعہ سورہ تکاثر پڑھ دے اللہ اس بندے نو 1000 آیتاں دی تلاوت دا ثواب عطا کر دے۔ اسی طرح میرے بھائیو بڑیاں قرآن دیاں سوتن جیڑیاں ہیں مختصر لیکن اجر بہت زیادہ، میرے پاک پیغمبر نے فرمایا اذا زلزلت الارض تعدل نصف القرآن وقل هو اللہ احد تعدل ثلث القرآن وقل یا ایہا الکافرون تعدل ربع القرآن، فرمایا جیڑا سورہ زلزال پڑھ دے اللہ اس نو نصف قرآن دی تلاوت دا ثواب عطا کر۔
جیڑا سورہ کل ہو اللہ پڑھے اللہ اس نو تہائی قرآن دی تلاوت دا ثواب عطا کر دین تے جیڑا کل یا ایھا الکافرون پڑھے اللہ اس نو ربع چوتھائی قرآن دی تلاوت دا ثواب عطا کر دین اس واسطے میرے بھائیو قرآن کریم دے متعلق پیغام مصطفیٰ پہلا یہی ہے وَاتْلُوهُ حَقَّ تِلَاوَتِ قرآن دی زیادہ تو زیادہ تلاوت کی جائے جتنا زیادہ قرآن پڑھیں گے میرے پاک پیغمبر نے فرمائے اقرأ القرآن فرمایا لوگوں قرآن زیادہ تو زیادہ پڑھیا کرو فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ فرمایا ایک قرآن کل قیامت والے دن اپنے پڑھن والے دے حق دا سفارشی بن کے آئے گا فرمایا کل قیامت والے دن جتنے بھی سفارشی بندے دے حق وچ آن گے سب تو پاورفل سفارش ہوئے گی تے اللہ دے قرآن دی سفارش ہوئے گی پھر اساں چاہنے ہیں کہ نہیں کہ کل قیامت والے دن قرآن ساڑی سفارش کرے سفارش قرآن نے ادو کرنی ہے جدو اس قرآن دے نال تعلق قائم کر لینا ہے تے جدو قرآن دے نال تعلق قائم نہیں رکھنا پھر کل قیامت والے دن ذلت ہی ذلت ساڑا مقدر اس واسطے اللہ دے پاک پیغمبر نے پہلا پیغام قرآن دے دیتا وَاتْلُوهُ حَقَّ تِلَاوَتِ آنَاءَ اللَّيْلِ وَآنَاءَ النَّهَارِ فرمایا پہلا حق تلاوت کر تے دوسرا حق فرمایا وَأَفْشُوهُ اس قرآن دی تبلیغ کر زیادہ تک لوگانوں اس قرآن دا پیغام پہنچا جتنے بلغ ما انزل الیک من ربک جو تیرے رب دی طرفوں میرا پیغمبر تیرے اتے قرآن نازل ہویا لوگانوں تبلیغ کر تے اس قرآن دی تبلیغ کر تیسرے نمبر تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا وَتَغَنَّوْهُ جنہوں اللہ نے سونی آواز دیتی ہے اس آواز نو گانیاں میوزک دوڑیاں دے اتے استعمال نہ کرے بلکہ سونی آواز نال پڑھے تو میں اللہ دے نازل کردہ قرآن نو پڑھیا کرے جتنی خوبصورت آواز نال قرآن پڑھ سو اتنا توڑے دل وچ سرور پیدا ہوئے گا اور چوتھا حق میرے پاک پیغمبر نے فرمایا وَتَدَبَّرُوا مَا فِيهِ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ فرمایا چوتھا حق قرآن دا اے ہے کہ قرآن دے مفہوم دے اندر غور و فکر کریا کر قرآن نو سمجھ کے پڑھیا کر قرآن دی ایک آیت نو سکھنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ روایت کر دیں کہہ دینے میرے پاک پیغمبر نے ایک دن میں نے فرمایا یا ابی ذر یا ابا ذر اے ابو ذر لَأَن تَغْدُوَ وَتَعَلَّمَ آیَةً مِّن کتاب اللہ خَيْرٌ لَكَ مِّن أَن تُصَلِّيَ مِئَةَ رَكْعَةٍ فرمایا ابو ذر قرآن کریم نو سکھیا کر قرآن کریم دی ایک آیت نو سکھیں گا اللہ تینو 100 رکعت نماز نفل تو زیادہ ثواب عطا کرے گا تیری ایک آیت سکھنا 100 رکعت نفل نماز نالو زیادہ بہتر میرے بھائیو ایک رکعت دے اندر کم از کم بھی بندہ پڑھے تا 10 آیتاں قرآن دیاں تلاوت کر دے سورہ فاتحہ تے لازمی ہے نا سورہ فاتحہ پڑھی 7 آیتاں نال کم از کم 3 آیتاں ہور ملانیاں ایک رکعت دے اندر بندہ کم از کم 10 آیتاں پڑھ دے تے 100 رکعتاں وچ بندہ کم از کم 1000 آیتاں پڑھ دے میرے پاک پیغمبر نے ابو ذر غفاری نے فرمایا ایک آیت قرآن دی سکھیں گا اللہ تینوں قرآن دی 1000 آیتاں دی تلاوت نالو زیادہ ثواب عطا کرے گا وَأَن تَعَلَّمَ بابا من کتاب اللہ فرمایا تھی اگر قرآن دا ایک باب سکھ لویں ایک سورت سکھ لویں خیر لکا ان تسلی الف رکا فرمایا اگر ایک سورت سکھ لویں اللہ تینوں 1000 رکعتاں نالو بھی زیادہ ثواب عطا کرے گا اس واسطے میرے بھائیو مختصر پیغام اللہ سانو قرآن دے اس پیغام تے عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین